ذکر پاک دی قبولیت دی خاطر بلندر صلوات اللہم صلی اللہ علیہ وسلم. ماشاءاللہ کافی صاحبان تشریف فرماؤ جی میں صلوات دے وارے صلائی کے صلوات سونی صلوات بجماعت بلند آواز میں اپنے اپنے ٹورے دی قبولیت دی خاطر بلندر صلوات. دعا ہے مالک کائنات تھوڑے اس پاک بارگاہ چلایا ماریام دا میرے بزرگاں دا میرے بھائیاں دا پرخلوص تمام صفے ادا وچھایا خرچہ کر جا تمام پڑھن والے زاکرین مزام دی پڑھائی نال میں نہ چیز دے مالک اپنی پاک بارگاہ عبادت شمار فرما. اوکے مجلس اپنے اختتامی مرحلے میں داخل ہو چکی جھولیاں پھیلا باسو منگن پینڑ دے ٹائم میں میں جناب دے سامنے بانی دی حیثیت وچ سارا دن حاضر رہی ہاں. بسم اللہ تھوڑی زندگی اندر آ جاؤ بھائی میرے سامنے سارے میرے بزرگ چھوٹے بھائی نوجوان بھائی مالک تساں عزاداراں دی ہمیشہ محافظت فرما دے. ذکر پاک دے صدقہ مالک چاچے زمیر دے خاندان دے جتنے مرحومین اس جہان تو رلک فرما کے بالخصوص انہاں دی والدہ مرحومہ انہاں دی زوجہ مرحومہ تھوڑی وسطی دے جتنے زنوں مار جس جہان تو رلک فرما کے ذکر پاک دے صدقہ مالک مزید درجات بلند فرما جو حسین بادشاہ دے عزتدار بے اولاد مالک دھولیاں آباد فرماوے بالخصوص بھائی نور محمد خان اور بھائی امتیاز حسین دستی مالک انہاں کو حیاتی علی وارث عطا فرماوے. جتنے مومن پوری کائنات دی اگر کوئی اولاد نرینہ واسطے سکھ لے ذکر پاک دے صدقہ مالک دھولیاں آباد فرماوے مالک بیماراں کو صحت کلی عطا فرماوے. جمعہ خان اس پاک ذکر دست کا مالک انہوں کو صحت کلی عطا فرما دے. جتنی آم ہے حقیر سید زمین جو نیک دعاوں ہیں الہی میں دلہ مراز بہتر جانے والا ہیں تمام مالک تمام ازاداران دے نیک عجاب مزور مقبول فرما چاچے اسلام اندے گھروں تکلیفے تکلیفہ پریشانیاں دور فرما انہ دعاوں دی قبولیت دکھا دے سلوات بلند آواز نال پڑھا بھائی غلام عباس بھائی غلام رضا بھائی مبشر خان جتنے بھی ہیں مالک تمام دی زندگی دراز فرماوے مالک بھائی انصر مالک انہاں دے بچہ دی زندگی دراز فرماوے انہاں دعاواں دی قبولیت دی خاطر اونچی آواز نال صلوات پڑھو میں ذکر پاک دا آغاز کراں. ہم گھر پہ لگاتے ہیں جو عباس کا پرچم اس شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے ہم مست ملنگوں کو نہیں تیری ضرورت عباس کے ہاتھوں کا سہارا ہی بڑا ہے. یقیناً سارے مولا دی بلا رکھن والے موالیاں علی تشریف فرماؤ میں قصیدے دے قریب چہ بندے تے دل وچ ہے دی بلا ہے پہلے موالی تو آخری حلالی تک پوری توجہ چہ بندے تے دل وچ ہے دی بلا ہے او بندے دا ہر سا عبادت دسا ہے تے دشمن علی دا کیڑا بد نصیبے کریں دے عبادت لکھیندا گناہ ہے. دشمن علی دا کرامت نصیب ہے کریں دے عبادت لکھی دا گناہ ہے. تھوڑے زنیان بھئی میں قصیدہ پڑھنا چاہنا کیونکہ ماہ رجب جاری ہو ساری ہے تیرا رجب دے حوالے نا جناب جبرائیل علیہ السلام بی بی فاطمہ بنت اسد دے دروازے تے اللہ دا ایک پیغام گھن کے آئے تھوڑا روح پروگرام ہوئے تو وہ پیغام سنا دے وہاں جیڑا اللہ دا
پیغام جناب جبرائیل نے بی بی کے دروازے تے آ کے سنائے پڑھن قصیدہ خدا دے گھر دی بڑے مہمان آون بی بی کا بیٹے کر ایسا لیا بی بی کا بیٹے کر ایسا لیا خدا زندہ و سلامت رہو. بہت بڑی مہربانی, بہت بڑا شیر پڑھنا چاہنا موالی حلالی تے ایمان تازے جاسم کے لئے ٹھنڈے ہو جاسم. بہت بڑا شیر پڑھنا چاہنا ہو جناب جبرائیل علیہ السلام نے اگلی گل کیڑی کی شیر والا کی ہے بھائی گھر لگے ویسا میں تو ممبر کی قسم ہے تو پند پاڑائی
قبول کرے جتنے ہزار میں کر کے آنے پائے میں سیدا میں کوئی کم کا جواب دیو محمد دیا کتنی ابھی آئے جواب دیو حقیقت دی میں کو حق نہیں دیتا او ویڑ پڑھنا
جانا جڑا میں سن کے تو ماتم کر کے روان دا دی ہے بی بی ا دی بابا روئے نی تائی گل دنیا دا دستور ہے جڑا کہ دھی دا پیو دنیا تو ٹر ونجے لوگا کئی دھی کو پرچے نے نا مکاڑا دے نے رون ساتھ ہاتھ رکھ دے رسول پوچھ میں دی دی دسا میری شہادت دے بعد میں اونگیاں تے کو پرچے یا کوئی نہ بی بی ا دی بابا روندی تائی وسدے پرچاور تا دور دی گالے تے کو کوں تا پیا دیاں